من عمل صالحا من ذکر او انثى، جنہیں عمل صالح کیتے مرد ہوئے یا عورت ہوئے، شرط رکھیے وَهُوَ مُؤْمِنٌ ہوئے ایمان والا، عمل بھی صالح اور ہوئے ایمان والا۔ ایک بات اور بھی عرض کراں، قرآن پاک وچ جتھے بھی عمل دا ذکر ہے نال ارشاد فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات، خالی عمل دی گل نہیں، عمل صالح دا ذکر آیا ہے، وعملوا الصالحات آیا ہے، عمل صالح۔ اور صالحین دا مقام کیے، شان کیے، ہندوؤں دے مندر دے اگوں دی گزرے نا، ہزاراں ہندوؤں نو کلمہ پڑھا گیا۔ اللہ سبحان اللہ سبحان اللہ۔ صالحین دا مقام کیے، قرآن کریم دی سورت کہف 15واں سپارہ بنی اسرائیل دے دور دے صالحین دا تذکرہ ہے۔ رات دے اندھیرے وچ نکلے، بادشاہ کافر ہے، جڑا اللہ نو مندا ہے او دا دشمن ہے، انہوں قتل کرا دیندا ہے، تے رات دے اندھیرے وچ نکلے کسے جگہ، اسی ایسی جگہ جا کے جتھے کوئی خطرہ نہ ہوئے، تے اللہ نو منیے، تے اس عقیدے تے قائم رہ جائیے، تے اللہ دی عبادت کریے۔ رات دے اندھیرے وچ نکلے، ایک بکریاں چران والا بھی نال ٹریا تے او دا کتا بھی نال ٹر پیا۔ جس وقت کتا نال ٹریا تے انہاں آکھیا تسی آ سکدے ہو نال، کتا نہیں آ سکدا، کیونکہ کتا جانور ہے، حیوان ہے، اینو شعور نہیں، تے کتے دی عادت ہے، کتے دی فطرت ہے بھونکنا، کیونکہ عادت ہے انہیں بھونکنا ہے، بھونکے گا، شور مچائے گا، تے اسی گرفتار ہو جاواں گے، اس واسطے کتے نو دوڑا۔ حضراتوں نے وٹا چکے نہ کتے نو ماریا، تے کتا پتھر کھا کے دوڑیا نہیں، وقام الکلب علی رجلیہ، کتا پچھلیاں پیراں تے کھڑا ہو گیا، تے اگلے بازو کٹھے کر کے کہیت دعا، دعا دی شکل بنا کے نا آسمان وال ویکھ کے رو پیا، یا اللہ زبان تے دیتی ہے، جو قوت گویائی عطا فرما۔ سبحان اللہ سبحان اللہ۔ میں تیرے بندیاں نال دو گل تے کراں، اللہ کریم نے انہوں قوت گویائی عطا کیتی۔ کتا بول کے کہندا ہے واللہ، مینوں اللہ دی قسم ہے، احب الاولیاء والصالحین، سبحان اللہ سبحان اللہ۔ بول کے کہنے لگا مینوں پتھر نہ مارو، میں کتا ضرور ہاں پر ولیاں نو بھونکن والا نہیں، میں تے ولیاں نال پیار کرن والا۔ احب الاولیاء، میرے دل وچ محبت ہے، والصالحین، صالحین دا پیار ہے۔ حضرات سنو، ولی غار بھی داخل ہو گئے، کتا غار دے سامنے بہ گیا، قرآن نازل ہویا ساڑھے نبی تے ہزاراں سال، صدیاں بعد قرآن نازل ہویا، تے قرآن کھول کے ویکھو جتھے اللہ نے انہاں صالحین دا تذکرہ کیتا ہے، نال اس کتے دا بھی ذکر کیتا ہے، تے کتے دی ادا دا ذکر کیتا ہے، کتے دی ادا، وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعِهِ بِالْوَصِيدِ، کتا انج بازو پھیلا کے بیٹھا نا غار دے سامنے، اللہ نے اس ادا دا تذکرہ کیتا ہے۔ حضرات توجہ کرنا، اداواں کدیاں چنگیاں لگدیاں نے جدے نال محبت ہوئے، اداواں اودیاں چنگیاں لگدیاں نے جدے نال پیار ہوئے۔ رب نے قرآن وچ کتے دی ادا دا ذکر کر کے دس دیتا ہے، تے کتا صالحین نال پیار کیتا ہی، مینوں اے دی ادا بھی چنگی لگدی ہے۔ میں چاہنا ہن قیامت تک جتھے صالحین دا ذکر آئے گا، ممبراں تے نال انہاں دے کتے دا ذکر ہوگا۔ اللہ اللہ اللہ۔
آمین۔ حضرات ادوں تک قرآن پورا نہیں ہوئے گا جدوں تک انہاں صالحین دے کتے دا ذکر نہ آ جائے۔ مصلے تے بھی دا ذکر ہوئے گا تے ممبر تے بھی اس کتے دا ذکر ہوئے گا۔ اللہ اکبر۔ یارو غور کرن دی بات ہے، میں قرآن پیش کر رہا ہوں جی، حدیث پیش کرنے ہاں تے کہندے جی اے روایت ہے، ضعیف ہے جی، مختلف بہانے پیش کر دینے۔ میں کہنا میں روایت نہیں، میں آیت پیش کرنا۔ تے آیت نو جڑا ضعیف آکھے او پھر اپنے ایمان دی خیر منائے۔ میں کیا تو کہنا ہے بابے شاہی کوئی نہیں، ولیاں تے حملہ کردہ ہے جی۔ فیس بک پڑھن والے ہو، خدا را ذرا احتیاط نال فیس بک دیکھیا کرو۔ دین فیس بک تو نہیں لینا، دین یوٹیوب تو نہیں لینا، اور دین حضور دے غلاماں کو لینا ہے۔ سبحان اللہ۔ علماء حق اہل سنت دی بارگاہ وچ آؤ، اتھوں دین حاصل کرو۔ اولیاء دی بارگاہ چاہو، اتھوں دین حاصل کرو۔ جدوں فیس بک تے یوٹیوب نہیں سی ادوں دین کتھوں ملدا سی؟ یہ تے کل آئیے۔ اس واسطے نوجوانوں دعوت فکر ہے کہ دیو نہ وے ایمان دا چراغ گل ہو جائے جی۔ وہ کہندا بابے شاہی کوئی نہیں، میں کیا تو کہنا بابے شاہی کوئی نہیں، قرآن کہندا ہے بابیاں دا کتا بڑی شے ہے۔ جدوں تک دا ذکر ممبراں تے نہیں ہوئے گا، مصلیاں تے نہیں ہوئے گا، ادوں تک قرآن مکمل نہیں ہوئے گا۔ تے جتھے او دا ذکر کیتا ہے اللہ قلبی نہیں فرمایا، قلب اللہ بھی نہیں آکھیا۔ یہ نہیں آکھیا میرا کتا، یہ نہیں فرمایا قلب اللہ اللہ دا کتا، نہیں، اللہ فرمایا قلب ہم انہاں دا کتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیوں اللہ دسنا چاہتا ہے ہر کتے دی ادا چنگی نہیں لگی، بے شمار پیدا کیتے نے، ہر مخلوق دا خالق اللہ ہے، لیکن اللہ فرمایا اے دی ادا تاں چنگی لگی ہے صالحین نالے دا پیار ہو گیا۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ سبحان اللہ۔ حضرات غور کرنا ہے، جے کتا صالحین نال، بنی اسرائیل دے دور دے صالحین نال کتے دا پیار ہو جائے تے ممبراں تے او دے تذکرے، قرآن تے او دا ذکر آ جائے جی۔ تے میرے آقا نے فرمایا میری جڑی امت ہے نا ساری امتاں تو افضل ہے۔ تے حضور نے فرمایا میں سارے نبیاں دا امام ہاں تے میری امت ساری امتاں تو افضل، تے اس امت دے صالحین انہاں صالحین تو افضل، انہاں صالحین دے نال کتا ٹر پوے، رب نو او دے تے پیار آ جاوے، اتنا قیامت تک او دی تلاوت ہوے۔ جڑا حضور غوث اعظم نال پیار کرے، داتا گنج بخش علی حجویری نال محبت کرے، حضور خواجہ خواجگان خواجہ معین الدین اجمیری نال پیار کرے، حضرات شہاب الدین سہروردی نال پیار کرے، بہاؤ الدین نقشبند نال محبت کرے، امام مجدد الفسانی نال پیار کرے، خیال ہے محروم رہ جائے گا۔ حضرات قرآن تو پتہ چلتا ہے، میں قرآن پہ شعر ذوق واسطے پڑھا، پر قرآن دی تفسیر، قرآن دا ترجمہ، قرآن دی شرح جنوں نسبت پاکاں دی او بخشیا جاندا اے، جنوں نسبت پاکاں دی او بخشیا جاندا اے، بھاویں کتا ہووے بیٹھا کسے غار دے بوئے تے، بھاویں کتا ہووے بیٹھا کسے غار دے بوئے تے، بھاویں کتا ہووے بیٹھا کسے غار دے بوئے تے۔ اللہ اکبر دوستان گرامی، قربان جاواں انہاں پاکاں دی عظمتوں۔ اللہ اکبر، توجہ کرو حضرات، ورکے کاغذ چھپدا ہے فیکٹری وچوں، کسی تے اخبار چھپ گیا، کسی تے رسالہ چھپ گیا، توجہ ہے، جدے تے اخبار یا رسالہ چھپیا ہے نا،
وہ پڑھ کے اخبار تے تساں ویکھیا پکوڑے تے سموسے ویچن والا اس اخبار وچ پکوڑے لپیٹ کے تے دیندا ہے تے تھلے لوگ سٹ دیندے نے، لیکن اسے دے نال دا کاغذ تے او دے تے قرآن چھپ گیا۔ کاغذ تے ہوئی ہے، کاریگر ہوئی ہے، مشین ہوئی ہے، پر وجہ کی ہے جدے تے اخبار چھپیا ہے جی، انگریزی اخبار چھپیا لوگ پڑھ کے تھلے سٹتے نے، جدے تے قرآن چھپیا ہے انہوں چمیا جا رہا ہے، بلند جگہ تے رکھیا جا رہا ہے۔ سبحان اللہ۔ کتنا قیمتی کپڑا پہنے ہوئے کوئی چمدہ نہیں ویکھیا تے کھدر دا ہوئے کپڑا سستا جا ہوئے کپڑا تے قرآن دا بن جائے غلاف۔ اللہ پہلے چمیا جائے گا پھر قرآن کھولیا جائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات ایک کوئی فیکٹری وچوں ٹائلاں تیار ہوئی ہیں، ایک لیٹرین وچ لگی ہوئی ہے، ایک او دے نال دی مسجد وچ لگی ہے۔ جڑی لیٹرین وچ لگی ہے اتھے پیشاب پخانہ تے جتیاں سمیت جاندے ہو، جڑی ٹائل مسجد وچ لگ گئی ہے حضرات اتھے کوئی جتی بھی پا کے نہیں جاندا، جے کوئی پا کے جاوے تے او دے سر جتیلا تینوں پتہ نہیں رب دا گھر ہے یار۔ ٹائل تے ہوئی ہے جڑی او دے نال دی فیکٹری ہو، کارخانہ ہو، کاریگر ایک وجہ کی ہے جنہوں نسبت پاکاں یہ نسبت مل گئی ہے نا، مسجد دی نسبت مل گئی ہے وہی چیز پر نسبت دی وجہ تو مقام مل گیا۔ اسی طرح ہیں سارے خدا دے بندے پر خدا دی قسم جب کتا بھی صالحین نال نسبت پیدا کرے اللہ فرماندا ہے میں کتے نو میں محروم نہیں چھڑدا۔ انسان نسبت پیدا کرے تے حضور دا غلام نسبت پیدا کرے گا وہ کدوں محروم رہے گا۔ اللہ اللہ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، شان اولیاء۔ سبحان اللہ۔ حضرات آج بڑی تحریک چل رہی ہے، اللہ اکبر، اور یہ تحریک پھر دور تک جا رہی ہے۔ پہلے ولیاں تے حملہ، پھر صحابہ تے حملہ جی، پھر ختم نبوت تے حملہ۔ اسی طرح ہی غور کر لو، پہلے اس بندے نے آکھیا بابے شاہی کوئی نہیں، پھر صحابہ تے زبان کھولی، ہن جناب قادیانیاں دی حمایت چگے آیا پہ۔ اس واسطے حضرات بچو اینا لوگاں تو کدی نہ ہوئے ایمان دا چراغ گل ہو جائے۔ عقیدہ بہت بڑی چیز ہے، کہ میں قرآن و حدیث وچوں عقیدے دی گل اس واسطے کرنا تاکہ ساڈا عقیدہ پختہ رہ جائے۔ الحمدللہ اہل سنت دا عقیدہ یا قرآن ہے یا نبی دا فرمان ہے۔ جی ولیاں کول جاندے ہو کی لبدا ہے؟ میں کہ ولی تے بڑی شان والے نے، ایک واری ولیاں دے کتے دا ذکر کر۔ قلبہم، کاف لام بے ہا میم، کتنے حروف نے؟ 5۔ قرآن پاک دا ایک حرف پڑھیے، نبی پاک دی حدیث ہے 10 نیکیاں مل دیاں۔ کتنیاں؟ 10 نیکیاں مل، 10 گناہ معاف ہوندے نے، 10 درجے بلند ہوندے نے۔ تے حدیث پاک ہے الف لام میم ایک حرف نہیں 3 حروف نے۔ الف علیحدہ حرف ہے، لام علیحدہ حرف ہے، میم علیحدہ حرف ہے جی۔ کاف لام بے ہا میم 5 حرف نے۔ میں کیا تو کہنا ولیاں دے ذکر نال کی ملدا ہے؟ ولیاں دے کتے دا ذکر کر 50 نیکیاں ملدیاں۔ اللہ ایک واری ذکر کر 50 نیکیاں، 50 گناہ معاف، 50 درجے بلند۔ اے تے ولیاں دے کتے دی شان ہے، ولیاں دی عظمت۔